جناب یوسف علیہ الصلوٰۃ والسلام اللہ دے نبی ہوئے نیں۔ نبی، کوئی ولی، غوث، قطب، ابدال، معاذ اللہ، کوئی عام آدمی نہیں، اللہ دے نبی ہوئے نیں۔ اوہناں اتے الزام لگا، لگا نا؟ فیر اوہ الزام صاف کنے کیتا؟ اللہ رب العزت نے۔ ایسے طرح اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا رضی اللہ تعالیٰ عنہا، الزام لگا، لگا نا؟ جھوٹا الزام لگا، بلکہ بہتان لگا۔ تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا اس گل توں بڑیاں پریشان، بلکہ دکھی سن کہ میرا دامن پاک اے، منافقاں نے، مخالفاں نے جھوٹا بہتان لایا میرے اتے۔ تے اللہ فرمایا، عائشہ، توں صدیقہ ایں، سچی ایں، صدیق باپ دی توں پاک بیٹی ایں، میں تیرا داغ میں جواب دیاں گا، دھو چھڑاں گا۔ اللہ رب العزت نے قرآن دے وچ، اللہ رب العزت نے اماں جی عائشہ صدیقہ دی صفائی دتی کہ عائشہ پاک۔ سو کہن دا مطلب اے کہ ضروری ایہہ نہیں ہوندا کہ جیہڑے بہتان لگدے نیں، الزام لگدے نیں، اوہ سچے ہون۔ اسی پیروکار ہاں اوہناں دے، بے شمار مثالاں نیں۔ سو اسی اوہناں دے پیروکار ہاں۔ ویکھنا ایہہ وے کہ ایڈے ایڈے پاک لوک، مخالفین نے حداں کراس کر چھڑیاں۔ سو کہن دا مطلب ایہہ وے، کہنے والوں کا کچھ نہیں جاتا، سہنے والے یار کمال کرتے ہیں۔